ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد ذات صلوات وآل الطيبين الطاهرين المعصومين سيما ابن الزهراء وبقية الله روحي وأرواحنا لك الفداء أما بعد فقد قال رسول صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم من بكى أو أبكى أو تباكى على الحسين فوجبت له الجنة الصلوات میرے واجب الاحترام سامعین کرام اہل اسلام سادات و مومنین دعا ہے کریم اللہ تمام لوگاں دی ڈیوٹی حاضری پرصداری بارگاہ عزیز منظور اور مقبول فرماوے کریم اللہ آل محمد دی حرمت اور صداقت دا واسطہ جو لوگ مریض ہیں انہوں صحت کلی عطا فرما آل محمد دی غربت دا واسطہ آمین آکھن دی زحمت ضرور کی دی کرو کریم اللہ آل محمد دی عظمت دا واسطہ تمام جہان تے جو لوگ دین مبین عزاداری سید و شہدہ واسطے خرچ و اخراجات کر رہے ہیں خصوصاً جس مقام تے بلاخص اس علاقے خصوصاً جتنا خرچ و اخراجات ساڑھے بھائی کر رہے ہیں کریم اللہ تمام دا منظور فرما تمام بانیان دے رزق حلال جو وسط عطا فرما پالنے والے آل محمد کی عظمت کا واسطہ جو لوگ مریض ہیں انہوں صحت کلی عطا فرما خصوصاً جنہ مریضاں واسطے حکم دیتا گیا کریم اللہ عجد شہید واسطہ انہوں صحت کاملہ و عاجلہ عطا فرما پاک پروردگار آل محمد کی عظمت و حرمت و صداقت و عفت و طہارت کا واسطہ کریم اللہ تو رحمان ہے تو رحیم ہے تو ستارہ ہے تو ایوب ہے کریم اللہ تو سلام ہے تو مومن ہے تو رحمان ہے پروردگارہ واسطہ تجھے آل محمد کی عظمت و حرمت کا جو لوگ بے اولاد ہیں کریم اللہ خصوصاً جنہ دی بے اولاد کی واسطے حکم دیتا گیا کریم اللہ تمام نو عزادار امام حسین عطا فرما خصوصاً جنہ بھائیاں واسطے حکم دیتا گیا کریم اللہ حسین دی غربت دا واسطہ انہاں سارے انو ماتمی حسین عطا فرما جنہاں نو اولاد عطا فرمائی پروردگارہ اس اولاد نو نیک اور سہلے بنن دی توفیق عطا فرما کریم اللہ حسین بادشاہ دے دہاڑے اندہ واسطہ جو لوگ حج و زیارات دا شوق رکھتے ہیں انہاں نو مشرف فرما پروردگارہ امام حقیقی دا جل ظہور فرما اسا سب لوگنوں زیارت امام تو مشرف فرما اپنی اپنی دعاؤں دی قبولیت واسطے بلند صلوات شیعہ سنی بھائیو اہل اسلام دوستو ترتیب یقیناً صبح تو شام تک عزاداری دے دینن سارے لوگ تھکی ہوئے ہونے تھکاوٹ کوئی شک نہیں ہے انسان دی فطرت انسانی دا تقاضا ہے کہ جدو انسان کوئی کم کردہ جسمانی طور تے انسان تھک جاندہ میرا بھائی میرا دوست یقیناً فطرت انسان دے مطابق تھکاوٹ ہوندی لیکن بظاہری میرا بھائی جتنی تھکاوٹ روے پئی اللہ نے ایک عشق بنایا
اس عشق دا نام ہے امام حسین. جس بندے دے دل وچ عشق حسین سما جاوے پھر دن نہیں رات نہیں وقت نہیں گھڑی نہیں ساعت نہیں حتیٰ کہ اصولی تے چڑھ کے بھی بندہ السلام علیکم یا ابا عبداللہ آ کے ثابت کردہ لوگو تھکاوٹ اور ہے عشق اور ہے. تھکاوٹ تے عشق دا یقیناً کوئی جوڑ نہیں. خبردار کسی دے ذہن وچ ونجے کہ کوئی خوش آمدی بندے تے اللہ اور رسول دی لعنت تے خوش آمد نہیں کر رہا. میں تیرے عشق دی بات کر رہا ہوں میرا بھائی. میں روزانہ جو گزارش کردہ ایک جملہ تاکہ تسلسل بن جاوے. حسین بن علی ذاتی جاگیر دا میرا دوست نام نہیں ہے. اہل اسلام حسین کسی دی مالکیت دا نام نہیں ہے. حسین نام ہے حق دا. میرا بھائی اج تو حق واسطے قدم اٹھا. تیرے دو بیٹھے والے فرشتے جڑے سجے اور کھبے بیٹھے اج دے دن وچ لکھ دے سن میرے اللہ اس بندے نے فلاں مقام تے فلاں وقت فلاں ٹائم فلاں گھڑی میرے اللہ اس نے تیرے حسین واسطے قدم اٹھایا ہا. اللہ دی آواز آسی میرے فرشتو اج تو بعد اس بندے نو حقدار دی لسٹ وچ شامل کر دے. تھوڑا تھوڑا بولے کرو تاکہ حق دی تائید ہوندی رہے. ایک گزارش اس تو بعد انشاءاللہ رب تے مسائب. آج 7 محرم دا دن گزر گیا نال جمعرات دا دن گزر گیا. میرا بھائی میرا ماتمی میرا عزادار میرا شیعہ سنی دوست رولے دا مطلب نہیں ہے جھگڑے دی گل نہیں ہے کوئی کسی نال کسی حوالے نال کوئی ناراضگی دی بات نہیں ہے. بات ہے حق اور سچ دی. بات ہے حق اور باطل دی. میرا بھائی کائنات وچ اللہ نے جو دیار بنائیاں انہاں دیاراں دا سردار بنایا جمعے نو. جمعے دیاں دناں دے وچوں اللہ نے راتاں بنائیاں. راتاں دیاں تمام راتاں دی سردار بنائی شب جمعہ. کیوں؟ وہ میرا بھائی اس واسطے کسی بندے پوچھا امام صادق کول ہے مولا تسی ای فرماؤ کہ شب جمعہ نو تمام راتاں نالو فضیلت اور افضل کیوں ہے؟ میرے تے تیرے چھٹے امام مسگرا کے فرمایا اس نو فضیلت اس واسطے کہ اس رات نو آدھن شب الحسین. اللہ نے بنائی حسین علی رات. ہو میرا ماتمی میرا دوست اللہ نے تینوں عطا کی تھی شب جمعہ یعنی شب حسین. حسین دے گھر بے کے حسین دا ذکر سن حسین دی گل سن حسین دی معرفت حاصل کر پھر اپنے گھر جا تاکہ فرشتے تیرے آخری دم آخری وقت قبر تو پہلے لکھ دے من اللہ ای حسینی ہے یزیدی نہیں. زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد. صلی اللہ علیہ وسلم. توجہ فرمائی ارائز دی توجہ کی تھی کرو. روزانہ میں کوشش کردہ اپنی طلبگی دا حق ادا کرا. میرا بھائی کسی دل ازاری دا نام حسین نہیں ہے. معرفت بلند کرن دا نام حسین ہے. شیعہ سنی دی بحث نہیں میرے دوست. میں روزانہ گزارش کردہ شیعہ سنی دی نہیں بحث حسینیت اور یزیدیت دی بحث ہے. تیرا دل مننے دے تو حسین نو من لے. تیرا دل نہ مننے دے تو حسین نو نہ من. منت اور ترلے علی میرا دوست گلے کوئی نہیں. شب حسین ہے شب جمعہ ہے اپنے گھر لگا جامیں. ایک چھوٹا جے جملہ پلے بان لے تیری زندگی نہ بدل جاوے دے پھر آکھیں آج 7 دن گزر گیا 8 محرم دی رات ہے. نوٹ کر لے جو بندہ بیمار ہے جو بندہ مریض ہے جو بندہ تنگ دست ہے جو بندہ بے اولاد ہے عمل ایک حقیر اور طالب علم دسن لگئی عمل تو کرنا عطا حسین دی ماں نے کرنا. آج رات شب جمعہ شب حسین ہے یا پھر محرم دے دن یعنی کربلا دے دن نہیں حسین دی رات ہے. جدو مجلس ختم ہوئے اپنے گھر لگا جاویں ادھ رات تو بعد مصلی عبادت بچھا کے اللہ دی بارگاہ 2 رکعت نماز ہدیہ حسین پڑھ کے
کھلے آسمان تلے کھلو کے ایک واری زیارت عاشورہ پڑھ، ایک واری زیارت علقمہ پڑھ، پھر اللہ کو دعا کر، اجا تیری دعا ختم نہ ہو سی، خلوص نیت شرط ہے۔ میرا تے تیرا 11واں امام پہ فرماندہ جو بندہ شب جمعہ نو اد رات تو بعد اپنے گھر بے کے دعائے علقمہ پڑھ کے اللہ دی بارگاہ جو حسین دا واسطہ دے کے دعا کرے، اس دی دعا بعد ختم ہو سی، اللہ پہلے قبول کر۔ غیرو کم تو تُسا کرنا، اہل اسلام میرا بھائی، یار کم تو کرنا نا، ہوندہ کیوے میرا دوست۔ بس آخری جملہ مشکل، جو کہ میں ترتیب نال 2-4 جملے ادائیگی فرائض تے اس تو بعد جناب دی محبت ایک جملہ تے رب تے مسائد ہوندہ کہ اسی اس جہان تے آیا نا میرا بھائی، اللہ نے مخلوق نو جدو خلق کیتا نا، مخلوق نو آہستہ اس واسطے گزارش کر رہے ہیں تاکہ اذان تک گل پہنچ جاوے۔ اللہ نے مخلوق نو شاہ جی خلق کیتا، مخلوق واسطے میرا بھائی 2 کام، مخلوق دے 2 کام۔ پہلا کام رزق، سمجھ آندی بھئی نا جی، پہلا کام رزق، جسمانی رزق نا، یعنی انسان نو کھانا ملنا چاہیے، خوراک ملنی چاہیے جو انسان دا بدن، انسان دا جسم پرورش رشد کرے۔ پہلا کام مخلوق واسطے اہم ضروری رزق جسمانی۔ دوسرا کام انسان دی رزق روحانی جس نو پرورش آکا جانا ہے۔ ہن گلاو کیا کہ ہن جڑا بندہ داد دے سی اس دی داد نو میں داد دے سا۔ اللہ نے بنایا انسان دے کم ہیں ٹوٹل 2، آس پاس والے بھائی جان کم فضولیات چن، بیس کم ٹوٹل 2، ایک جسمانی خوراک یعنی رزق، دوسرا روحانی رزق یعنی تربیت۔ اللہ نے انسان نو بنا کیا کہ او بندہ، او بشر، میں اللہ نے تینو کر دیتا پیدا، ان دوہاں کمہ چو ایک کم میں لے لینا، ایک کم تو لے لے، پروردگارہ تیرا کیڑا کم ہے تے میرا کیڑا کم ہے۔ ان کریم اللہ دی محمد دی زبانوں آواز پہ آندی، ہو عبد خدا، ہو میں اللہ دا بشر، ہو انسان، 2 کم چوں ایک کم میں اللہ دے ذمہ ای ہے کہ تیرا جسمانی رزق میں اللہ دی ذمہ داری، روحانی رزق یعنی پرورش تیری ذمہ داری۔ ہو ماتمی عزادار، نظام الٹ گیا، اس دنیا چ رہون والا ہر بندہ آدھا آسمان تو اللہ روحانی رزق بھی عطا کرے، جسمانی رزق بھی عطا کرے۔ جو ممکن نہیں ہے، ذمہ داری نہ عرض کردہ پہ ہوں، 2 میں رزق اللہ دی طرفوں ممکن نہیں، تقسیم ہے نا میرا بھائی۔ جی میں مثال دے مچا، بات لمبی نہ بنجے، تقسیم ہے، اس مقام تے ایک طالب علم آوے، ان لوگوں نو سناوے، تقسیم ہو گئی، کچھ لوگ بیٹھ کے سنن، کچھ لوگ کھلو کے سناوے۔ اگر پورے مجمع دے 1000 بندے دے ہاتھے شاہ جی ہر بندے دے ہاتھے مائک ہوئے، سپیکر ہوئے، ہر بندہ بولنا لوے، چھوٹی جائی حویلی، چھوٹا جائی بارگاہ، 10 12 15 مرلے دے بارگاہ، اس دے وچ کسی نو کسی دی گل سمجھ آسی؟ بولو بھائی، نہیں نان لگی۔ اللہ دی کائنات 18,000 عالمین، اگر اللہ انجے بھیج چھوڑ دا کہ میں اللہ بیس بنائی انسان دی 2 رزق تے، ایک رزق دا نام ہے جسمانی رزق جس نو اسی روٹی پانی دولت آکھ دیں، دوسرے رزق دا نام ہے انسان دی پرورش، جا آپے کار رزق بھی آپے لے تے پرورش میں میرا بھائی پھر اللہ تے اعتراض آ جاندہ، کریم اللہ کسی دی پرورش ڈھیر کر دیتی یا کسی دی پرورش تھوڑی کر دیتی یا کسی نو امام خمینی بنا دیتا ہی، کسی نو آصف جلالی بنا دیتا ہی، کریم اللہ تو تا پرورش غلط نعوذ باللہ من ذالک کی تھی۔ اور میرا بھائی 1400 سال پہلے اللہ نے صحیفے دی شکل اچھ اللہ نے محمد مصطفیٰ دے ہاتھ دست دیتا، خبردار میں اللہ تے اعتراض نہ کرنا، میں اللہ دی ذمہ داری ہے رزق جسمانی کائنات اچھ نہ بڑا بندہ، نہ چھوٹا بندہ، نہ حیوان، نہ انسان، نہ چرند، نہ پرند، کوئی چیز اللہ دی مخلوق رات نو بغیر پیٹ بھرے نہیں سوندی، یہ ہے میں اللہ دی ڈیوٹی، انہیں تربیت کرنا تیری ڈیوٹی، تیری مرضی حسینی بنا دے، تیری مرضی یزیدی۔ تیری ذمہ داری ہو میرا بھائی،
ذمہ داری نو ادا کر. گلاں اوکھیاں تے نہیں آ گئیاں. صلوات پڑھو پر محمد والے محمد. مقصد لے جا اس مقام تو معرفت لے جا, تبدیلی لے جا, مقصد لے جا. وہ بھائی دا دن جو 3-4 گھنٹے روز دے دا نال ضرب دے بھی میرا دوست 3 گھنٹے تھوڑا ٹائم نہیں ہے. 3 گھنٹے تو بعد اگر تیری گود کسے شے دی کوئی اضافہ نہ ہویا ہوئے تے پھر اپنے مقدر نو رو, ناراض نہ ہوئے. اوکھی گل آ گئی میرا بھائی. تربیت اللہ نے تیری ذمہ داری, رزق اللہ نے اپنی ذمہ داری. ہوندہ کہ انسان دے بچے 4-5 اگر کسی نے آکھی ہو میرا بھائی پڑھا سائیں رزق نہیں پورا ہوندہ, انجی کہاں لینا جی, سائیں ٹکر نہیں پورا ہوندہ. سائیں روٹی ہو عبد خدا, تو خدا اللہ کم نہ کر, تو انسان اللہ کم کر. رزق اللہ نے ذمہ داری لئی, اللہ دی ذمہ داری اللہ تے رکھ, اپنی ذمہ داری اپنے تے رکھ. رزق دیونا اللہ دی ذمہ داری, تربیت کرنا تیری ذمہ داری. صبح دے وقت 4 بجے اٹھ کے اپنی فیملی نو جھنجوڑ کے اٹھا کے مصلی عبادت بہات اسائی. پھر میرا تے تیرا 6واں امام آدھا جو بندہ صبح دی اذان تو پہلے اٹھ جاندہ ہووے تے 2 رکعت نماز شف پڑھ کے 1 رکعت نماز وتر پڑھے, اللہ دی بارگاہ چ دعا کرے. میرا تے تیرا چھٹا امام فرما رہا اس 24 گھنٹے اس دا رزق جانے میں صادق آل محمد. ترتیب غلط نہ کر میرے شیعہ سنی بھائی, تو ترتیب غلط کر دیتی رولا بن گیا. ترتیب غلط ہوئی تو رولا نا جی. تو اسی سارے میک نپ لو 2 بندے تھے بیٹھ ہوئے تو مسئلہ خراب. اللہ دی عطا کردہ ترتیب خراب نہ کر. جس دن اللہ دی ترتیب تے عمل کرنا شروع کر دیتا پھر مسائل ختم, رولے ختم, ٹینشن ختم. میرا دوست اللہ دی برگاہ چاہ جا. شب جمعہ, اس شب جمعہ دی عظمت ہی ہے کہ اس نو آکا جاندہ شب المرحومین. یہ دوست بیٹھے ہو, یقیناً کوئی کائنات ایسا بندہ نہیں ہے جس دا کوئی نہ کوئی اس جہان تو نہ گیا ہویا ہوئے. یقیناً اس رات نو آکھا جاندہ شب المرحومین. اس رات میرے دوست میرے بھائی بزرگان, اس رات مرحومین دیاں ارواح انسان دے گھر آنی, روح انسان دے گھر آنی, اپنی متعلقہ روح آنی ہے. کیوں من شب جمعہ نو ہر قبرستان چوں اللہ عذاب اٹھا لینا. ہر قبر پوری ذمہ داری نال گزارش پہ کرتا, شب جمعہ نو اللہ ہر قبرستان چوں عذاب اٹھا لینا. کیوں؟ کدی کسی سوچا ہون تیرے عشق دا جملہ آ گیا, کدی سوچا نہیں کہ ہر شب جمعہ نو اللہ ہر قبر چاہے کوئی نیک ہے چاہے کوئی بد ہے, روایت جملے ہر شب جمعہ نو اللہ ہر قبرستان چوں عذاب اٹھا لندہ. کیوں؟ کدی سوچے کسی بندے پوچھا میرے اور تیرے چوتھے امام کو لو ہیں سائیں شب جمعہ نو اللہ ہر قبرستان چو عذاب کیوں اٹھا لندہ؟ ہو جڑا بندہ حسینی بن کے آیا ہووے تے اس دے دل چو حسین بھی ہووے. پھر میں گزارش کردہ حسینیت عمل بھی کیتا کر. اللہ نو تو کتنا پیارا, میرا تے تیرا چوتھا امام فرمائے عبد خدا سوال ٹھیک نہ ہوں کیتا. اللہ ہر شب جمعہ نو ہر قبرستان چو اس واسطے عذاب اٹھا لیندہ. میرا بھائی بھی آ گیا, اللہ شب جمعہ نو ہر قبرستان چوں اس واسطے عذاب اٹھا لیندہ. اس واسطے کیوں؟ اللہ نے 7 راتاں چوں ایک رات دا نام رکھا شب الحسین. اللہ نو پسند نہیں رات بھی حسین دی ہوئے عذاب بھی کرا ہو ماتمی تیرے دل چھوے حسینیت, پھر حسینیت دے پورا عمل کر, قیامت آلے دن تو جہنم میں جاویں اللہ نو چنگا نہیں. تو تھوڑی جی حسینیت اپنا لے, اپنانا تو تیرا مزاج ہے نا, کوئی گل ٹھوسی نہیں جاندی. میرا بھائی میرا دوست میں مکانہ گل معرفت لے جا, اس مقام تو علم لے جا. عالم دا ممبر ہے, عارف باللہ دا ممبر ہے, صادق دا ممبر ہے, قاظم دا ممبر ہے. اس مقام تو سب کچھ لے جا. دادے نہ تو بادے نہ ہوئے جی میں آئی ہوں اپنے اولاد دی تربیت کر. جو گزارش ہونے پہ 1-2 جملے اس تو بعد ربط مسائب. میرا بھائی شب جمعہ نو تمام روحاں گھر آنے, تمام روح
ਇੰਜ ਕਰਕੇ ਬਨੇਰੇ ਤੇ ਬੈਠਦੀ ਰੂਹ ਮਗਰਿਬ ਦੇ ਵਕਤ ਬੈਠਦੀ मेरे दोस्त सुबह दी अजान दे वक्त वापस जाती दोबारा गुजारिश कर मगरिब दे वक्त रूह आंदी सुबह दी अजान तो पहले रूह वापस जाती जो कि दूसरा दिन शुरू हो जाती मेरा भाई जिस घर शबे जुम्मा नू इंसान वास्ते मरहूमीन वास्ते जो इस जान तो चले गए उन्हां वास्ते कुछ ना किया जावे ना उस घर तो उस घर दे लवायकीन यानी मरन वाली रूहां नाराज जाती औखी गल है समझण नाल तलक दाद नाल तलक नहीं है रूहां नाराज जांदियां अगर रूह नाराज टुर जावे रूह कब्र च बैठ के इंसान वास्ते बददुआ कर दे करीम अल्लाह बेहतर है ना हो मना करीम अल्लाह सारी रात इंतजार करदा रहा या मसला इंसान दे वालिदैन मां प्यो दादा दादी नाना नानी करीम अल्लाह मैं असी सारी रात उस दरवाजे ते बैठ के इंतजार करते रहे करीम अल्लाह वो अपनी मौज मस्ती ओ मेरा भाई ओ मेरा दोस्त 6 रातां तेरियां अपनी मौज मस्ती गुजर रही 4 ते 5 घंटे 8 घंटे 9 घंटे सारी रात तू लावें गप्पा ते जिस टाइम अल्लाह दी रहमत दा टाइम होवे ते उस टाइम तू आप नहीं फरिश्ते नाराज अल्लाह दे मलाइका नाराज तेरे मरहूमीन दियां रूहां नाराज होके वंजन टुर ते फिर इंसान नू अपने आप उत्ते अफसोस करना चाहिए या अल्लाह दे उत्ते अफसोस करना गल औखी आ गई ना उसे नीयत अपनाने का नाम है जबान का नाम नहीं है करना क्या चाहिए यानी मिसाल है ना हर कोई रास्ता तो दसेंदा पहुंचांदा कोई नहीं मेरा भाई मुश्किल कम कोई नहीं मैं कोई ऐसा काम नहीं दसन लगा जिस तो तुसी सारे परेशान हो जाओ कि इतना बड़ा एहतमाम इतनी बड़ी मुश्किलात इतने बड़े वसाइल नहीं शिया सुनी दोस्तों अहले इस्लाम भाइयों कोई ऐसा घर है जिस घर शबे जुम्मा नू खाना न पकदा होवे जैसे घर नहीं खाना पकदा वो हाथ खड़ा करे मैं खाना उसके घर टोर दे सा खाना पका के एक बंदे हो 2 वो 4 हो 5 जितने खाना दस्तरखान सामने रख के सारा खाना दस्तरखान ते रख के अपनी औलाद नू अपनी धियां नू अपने पुत्रां नू अपनी बीवी नू अगर तेरे घर कोई बुजुर्ग है उस बुजुर्ग नू इंज करके दस्तरखान ते बैठा के बहुत ही आसान तरीन काम है अल्लाह दी बारगाह च दुआ करो एक बारी सूरह फातिहा पढ़ो 3 बारी सूरह इखलास पढ़ो सूरह फातिहा ते सूरह इखलास पढ़ के मेरा भाई तुसी अल्लाह दी बारगाह च खाना नजर करो करीम अल्लाह इस कलाम दा सवाब इस खाने नजर न्याज एहतमाम दा सवाब करीम अल्लाह फलां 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 मरहूम नू इसाल कर मेरा भाई तेरा अजाल जुमला खत्म ना हो सी मेरा ते तेरा 8वां इमाम पे फरमांदा ओ बंदा खुदा दस्तरखान तेरा अपना खाना तेरा अपना फैमिली तेरी अपनी धियां तेरियां अपनियां पुत्र तेरे अपने ओ दस्तरखान आले मोहम्मद दी रहमत दा बाइस बन जासिया उस दस्तरखान ते अल्लाह दी मलाइका आ जासे दस्तरखान खाना तेरी औलाद का सी रहमत अल्लाह दी नाजिल हो कोई गल औखी है अगर अज तो बाद हर शबे जुम्मन नू ए काम जो बंदा कर सी बुलंद सलवात पढ़े बार मुहम्मद निके काम यार कोई औखा तो कोई नहीं मेरा भाई मेरा दोस्त तेरी रूहानी तब्दीली वास्ते हुसैन बहन नू कर लिया मेरा भाई आ गया मेरा दोस्त अहले इस्लाम मेरा भाई शिया सुनी दोस्तों नाराजगी दी बात नहीं रौले दी बात नहीं मैं एक निक्की जी मिसाल देना अगर तू मिसाल ते तवज्जो की थी ते तेरी अखां जरूर वुजू कर ले सन मेरा भाई शिया सुन्नी दी बात नहीं है देवबंदी अहले हदीस दी बात नहीं है बात समझण दी आ मेरा दोस्त आ जा मिंबर ते मेरे सर ते कुरान रख एक मैं इहो जिहा घर तैनूं विख्या ना जिस घर दे जवान मारे गए
جس گھر دیاں مستورات دے ہتھاں چ رسیاں پہ گئیاں فقط ہتھاں چ بھائی جان رسیاں نہیں پہ گئیاں جس گھر دے خیمے نو آگ لا دیتی گئی عام گھر نہیں گھر ہے محمد مصطفیٰ دا یار اہل اسلام کلمہ نبی دا پڑھدا آج جس گھر وچ اجڑ جاوے نا جڑا گھر تے گھر نو لٹ پہ جاوے گھر دے جوان مارے جاویں گھر دی مستورات دے ہتھاں چ رسن پہ ونجن آؤ میرا اہل اسلام بھائی جے ہسن دی گل ہے تے رل کے ہسیے جے رومن دی گل ہے آ پھر رل کے رویے کسے دا لگا کچھ نہیں حسین دا بچہ کچھ اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ جو بندہ انتظار کردہ پہ ہوئے نا ماتمی کہ کوئی پڑھا نہ لا آسی تے میں روزہ وہ بندہ اٹھ جاوے 8 محرم دی راتے 2 راتاں دا مہمان ہی حسین ابن علی یا انچا کھان 2 راتاں دا مہمان ہی نازان دا پلہ محمد دا پتر میرے بھائی انتظار نہ کی تھی گھر کوئی رو ممانا لا آوے تو میں روزہ نہیں مومن دا دل ہونا قبر حسین جس وقت تنہائی چبہ میں نے فکر لے جا میرا بھائی ماتمی نال ہون گل نہیں ہون گل ہے اہل اسلام نال شیعہ سنی دا جھگڑا نہیں فکر لے جا یار کسے محلے شاہ جی کسے دی فوتگی ہو جاوے نا محلے تے اس فوتگی تو بعد میرا بھائی 10-15 دن محلے آلے نہ ڈھول بجانے نہ کوئی پروگرام کر دیں آؤ میرا بھائی اجڑ گئی رسول دا گھر تیرا دل آکھے تو خوشی منا تیرا دل آکھے تو یار اور کچھ نہیں اگر کچھ بھی نہیں کر سکتا کم از کم اتنا تاک محمد تیرے پتر دا بڑا رمان اجرکم اللہ حقوق قبول ہونی جوان تو جوانی ہمانے میرا بھائی 8 محرم دی رات ہے وہ شیعہ سنی بھائی میں وقت پہ گزارش کرتا لوکن دے پتر بھائی جان ماتمی لوکن دے پتر مخملی بستر تے ستے ہوئے ہان 8 محرم دی رات نو علی دی تھی بار بے کیا دی حسین ای آوازاں جو آندیاں پیان ای کونیں غریب دی آوازاں دی علی دی تھی تیرے بھرا دے قاتل آگئے جڑے بہنہ لے بھرا بیٹھو اللہ نہ کرے کہیں بھرا دے قاتل بہن بیٹھ شیعہ سنی دوست میری اہل سنت بھائی نال جملہ اے تواڈے نزدیک مظہر بھائی موجیاں لے دے نال ایک گاؤں میں چند سال پہلے اس گاؤں جو بھائی جان ایک بندہ قتل ہو گیا اتفاقی آسے بھی ٹر گئے چونکہ طلاق علیہ ہان تو جس دن بھائی جان راضی نامہ کرنا ہا اور بھی ڈھیر بندے مظہر بھائی میں بھی وچ موجود حاجی عطا محمد ڈیرے آلے دا نام ہے اس دے ڈیرے تے بھائی جان سمجھن نال تلگا دی گل تو سمجھ لئی نا میرا بھائی تے گریہ پورا ہو جاسی حاجی عطا محمد دے ڈیرے تے اسی بھی پہنچ گئے دن دیہڑے دا ٹائم ہے لوگ بھی آ گئے جس بندے نے قتل کیتا نا وہ بھی آ گیا سارے بندے دے سامنے کھلو گیا تے بلند آواز نہ لادا پہ حاجی میں ہم اندھیرے بندہ مریمہ نہ لبی ہاں اندھیرے حاجی میں نو اللہ وحدہ لا شریک دی قسم میں جان کے نہیں مارا میرے کول اتفاقی قاتل ہو گیا میں آ گیا ڈیرے تے اگر قصاص لینا چاہمیں تو میں حاضر ہاں اگر معاف کرنا چاہمیں تو میرے نال 2 دھیاں نہیں قرآن لے آئیان آؤ میرے سر تے رکھ قرآن حسین دی غربت دی قسم ہے 2015 دی یار گالے ونج کی تحقیق اہل سنت بھائی کر لو ہونو حاجی اٹھا اپنے مقام تو مرحوم اور مقتول دے گھر گیا تھوڑی دیر تو بعد نا بھائی جان ماتمی حاجی عطا محمد اینج ہاتھ رکھے نا ہائے شہید ہائے غریب روندہ آیا ڈیرے دیتے آ گیا سارے لوگ پریشان ہونا انج ہاتھ بن گیا دے قاتل تو غلطی نال قتل کیتا ارادے نال نہو کیتا قاتل بھیڑا پہیاں دیاں نہ معاف تا کر دیاں لیکن ساڑی ایک شرط ہے او میرا بھائی عام بندہ عام بھین قاتل نو معاف کرن واسطے ایک شرط ہے ہن آکھ دے اللہ دا نائی شرط دس حاجی ہن منہ تے انج کر کے اہل سنت ہے شیعہ نہیں ہے انج کر کے ماتم کر کے آدھا مقتول دی بھین پیا دیئے میری شرط ای ہے جب تک میں زندہ روانا ای بندہ ساڑھے شہر نہ آوے ہو بھائی میرا اہل سنت آ رکھ قرآن میرے سر تے کربلا تو کوفہ تو شام کلہ بھرا نہیں 9 بھرا دا قاتل سامنے ہس کے آدھا او جڑی ٹور نہیں سکتی حسین دی وڈی بھین اجرکم اللہ اور یار کتوں دا انصاف ہے
اجروں کو یار انصاف دگا شیعہ سنی انصاف دا دامن نہ چھوڑ میرا بھائی کسی دا لگا کچھ نہیں کسی دا رہا کچھ نہیں میرا بھائی کسی دا کلہ مر جاوے نہ کلہ مر جاوے پورا سال لوگ آنے رانے پورا سال ساڑھے ایک دوست ایکسیڈنٹ ہو گیا پارا چنار حسین دی غربت دی قسم ہے میرے بھائی اسی اس دی جدو باڈی لے کے گئے نا پارا چنار تے اس دی 4 یا 5 سال دی بھائی جان ماتمی تیرے ماتم دی گل 4 یا 5 سال دی تھی ایمبولینس دے سامنے انج کر کے کھلو گئی تے رو رو کے پیادی چاچو اتنا دسو میرے پیو دی غلطی کیڑی آؤ شیعہ سنی کربلا میں تنو دساما ایک کمینہ جڑا غریب دی سینے تے بہ کے ضربہ پیالا 7 سال دی دیئے حد قرآن چاہ گیا دی قصور دسا اور میرے بابے دی غلطی دسا گھر اجڑائی محمد دا گھر اجڑ گئی علی دا کسی دا شاہ جی لگا کچھ نہیں نبی دا بچہ کچھ نہیں آخری جملہ سارے مارے گئے بابے دے صحابی میرا شیعہ سنی بھائی علیہ السلام 5 صحابی رسول دے کربلا دے شہیدن 5 صحابی اور محمد دے صحابی مارے گئے ہائے ضرور کریں علی دے صحابی مارے گئے حسین دے ساتھی مارے گئے حسن دا جنازہ چاون علی مارے گئے غریب خیمے چین آہستہ آہستہ آدھے بین ہو میری آدھی بیوال میرے مک گئے بی بی دی آوازاں دی پریشان نہ ہو ہن ہاشمیاں دی واری شروع کر حسین دی آوازاں دی آدھی بیوال پہلے کون جاوے ہن زینب نے جملہ کا جڑے بہنا والے بھرا بیٹھے ہو انج بھرا دی گردن وچ باپ آ کے آدھی پریشان نہ ہو یاد کر مدینہ محمد دا قبر محمد دی ہا میں وعدہ کیتا ہا نانا جویں ادھار چایا ہا انج ادھار لہے سی ادھار انج بندا نا ہن نانے دا ادھار ہے نانے دی شکل آلا پہلے ٹور پورے کو رام مچ گئے کہیں دی آوازاں دی واہ محمدہ کہیں دی آوازاں دی واہ مدینہ کہیں دی آوازاں دی آئے ہو غریبی اجرکم اللہ تیری یعقوب کا قبول ہو میر آخری ایک یا 2 منٹ فقط 2-3 منٹ میرا بھائی ہو گئی تیاری میں فقط 2 جملے تیاری دے پڑھنے میرا بھائی عجیب اندازے جو حسین نے تیاری کی تھی علی دیاں بیٹیاں سا کٹتے جملہ سمجھ میں اپنے بھائی دے ممبر حوالے کرا علی دیاں بیٹیاں جی مظلوم علی دیاں بیٹیاں میں لاشا چاچک تھک پیا اور میرے بابے دے صحابی ٹر گئے میرا بریر ٹر گیا میرا مسلم ٹر گیا میرا زہیر ٹر گیا علی دی بیٹی میرا حبیب ٹر گیا میری کمر طاقت کوئی نہیں علی دی بیٹی میں تیاری بنانی پتر دی علی دی بیٹی تھوڑی جائی میری مدد کرو نا ہن علی دیاں 2 دھیاں بھائی جان ایک ہی پاسوں حسین دی غربت بھر جملہ حسین ایک ہی پاسوں درمیان چ بیٹھا علی اکبر اور میرا ماتمی جوان تائیں تروائد جملہ شب جمعہ ہے ایک دن بھائی جان شب جمعہ ہائی علامہ مہدی بارالعلوم نے حسین دی قبر تے پڑھا علی اکبر دا غربت بھرا جملہ ہن حسین دی غربت تے بھائی جان پڑھ کے علامہ گھر ٹر گئے اد رات دا وقت دا علامہ دے دروازے تے دکل باپ ہوئی کون اور میں نبی دے دکھ کے پاس آلی تھیاں علامہ آج میرے پتر دی قبر تے اکبر دا لہن تو پڑھا علی دی زوجہ محمد دی بیٹی میں غلط تک وہ نہیں پڑھا آدھی غلط نہ پڑھا جس وقت آکئی نا سانگ وڈی ہا اکبر دا کلیجہ چھوٹا ایک پاسو حسین ایک پاسو زینب کئی ویلے حسین چمدہ اور جنت حل رہی زینب آدھی عباس آئی ڈسا میں کوئی پرچی واسطے پا لیا اللہ مان تیاری کر ماتم دی آخری جملہ انج کر کے تیاری کی تھی حسین نے آخری پاک عرب دا قانون ہے جی میں امامہ نہیں بھائی جان بدھا جاندہ انج کر کے امامہ بدھا جاندہ لیکن حسین نے ایک لڑ چھوٹا تھوڑا رکھا ان امام دیاں بیڑا قرآن پڑھ دیاں پیان ساریاں بیبیاں قرآن پڑھ دیاں پیان آخر تے بھائی جان بغیر توقع تو جملہ ہوئے نا
جو کم ہوئے وہ انسان دا دل بھائی جان تروڑ دینا ہن بغیر توقع تو پھپیاں کھولن ماں کھولے پیرا کھولے بیڑا کھولن ہن حسین انج امامہ پورا آہستہ جے آکے قالو انا للہ اے و انا الیہ راجعون سکینہ دی آوازاں دیئے بابا جنگ دا ٹور دا پیا یا قتل ہوڑ آوازاں دیئے ہو میرا لاڈلا اکبر نو مل لو اکبر زندہ کوئی نہیں آونا ہن اکبر نے تیاری بھائی جان کی تھی پہلا خیمہ گزرا وڈی پھپھی ملی دوسرا خیمہ گزرا دوسری پھپھی ملی چوتھا خیمہ گزردہ پیانا اکبر دیواغے ہاتھ آ گیا او میرا لال میری اولاد کوئی نہیں او میرا بیٹا میرا بیٹے ہو منا او محمد دی شکل تو پہلے قربان کرا علی دی بیٹے دی آوازاں دیئے بیٹا میری مجبوری اماں ناراض نہ ہو قیامت دا دن ہو سی اگر کسی پوچھا کہندہ بیٹا میں اگزا کلثوم دا پترا او ماتمی تیرے ماتم دا جملہ حسین دی آوازاں دی بیٹا جلدی کرو ہو سکتا ہے کوئی بی بی مر جاوے اکبر دا 34ویں وار بھائی جان گھوڑا جدو گزرا نا تے ہن کسی بی بی دی نہیں سامنے ٹپے تو آواز آئی اکبر گھوڑا روک آوازاں دی چاچا بھی ہے استاد بھی ہے پیو بھی لگدا کیوں رکوائے آوازاں دی اکبر نہ آگدا پچھا ول نہ آگدا گھوڑا دوڑا میں خیمہ ہٹوینا تو منظر ویک او خیمے دا منظر غریب سجاد دی آنکھا بند باکر دے سر دے ہاتھ دوسرا عصا دی ٹیک آوازاں دی کہندے آسرے چھوڑی ویندے او اکبر میں کلا رہ گیا او میں نو دسا شام دا دربار او یزید